آیا۔ ایدھر آ۔ ایدھر آ۔ اچی۔ لالا۔ ہاں جی۔ تسی دیسی پٹھیاں رکھیاں نیں، اوہناں نوں کی پاندے؟ اوہناں نوں بڑا کجھ پتر پائی دا وے۔ کی پاندے؟ سوچ توں ودھ کے پائی دا۔ اوہناں نوں سویرے ناشتے دے وچ سب توں پہلاں جناب اوہناں نوں بداماں دیاں گریاں پاندے آں۔ اچھا۔ فیر اوہ لاندے نیں دوڑ۔ سویرے 5 کلومیٹر اوہناں دوڑ لانی ہوندی۔ اچھا جی۔ دوڑاں لاندے نیں جناب، چھالاں ماردے جاندے نیں، چھالاں ماردے آندے نیں۔ بڑی وڈی ایکسرسائز کردے نیں۔ بیٹھکاں ماردے نیں، ڈنڈ ماردے نیں۔ بڑے صحت مند نیں، تگڑے نیں اپنا ایس ویلے جیہڑے نیں نا۔ تکڑے نیں۔ تگڑے نیں۔ تے لڑاں نا جی؟ لڑا لا۔ ککڑ ککڑ لانی اے۔ جیہدا ککڑ ہار گیا، اوہدے ککڑ نوں جناب چھری۔ چھری پھیر دینی۔ ٹھیک اے۔ تے ایہہ ذہن چ رکھیں، جیہڑے میرے والے ککڑ نیں نا دیسی، اوہ چھوڈے لاہ چھڈدے نیں۔ لڑا لئیں۔ ویکھ لئیں۔ ویکھ لیا۔ آپاں ہن کسے دن لڑاواں گے۔ چوچا پتہ میں کیہڑا چھڈنا ای؟ ہاں۔ جا لے کے آ کیہڑے، جا۔ پھڑ کیہڑے۔ لگ جا۔ آہ لو۔ لے کے آ، لے کے آ جلدی۔ آئی میرے پاس۔ لے آیا، کتھے تر گیا میں؟ آ گیا۔ چھٹ گیا۔ ایہہ ککڑ نوں پھڑن دا طریقہ۔ ایہہ جو پٹھا چھڈنا جی۔ ایہہ جو پٹھا میں چھڈنا۔ چودھری، ایہدی جامت کر دینی اے میرے والے پٹھے نوں۔ جامت؟ ہاں جی، ایہدی ٹنڈ کر کے اوہنے گھر بھیجنا۔ ایہنے نا پتہ کی کرنا؟ ہاں۔ تیرا گنجا نا پٹھا۔ ہاں۔ تے اوہدے نا کلی کلی توں بوٹی کرے گا۔ میں کہنا، کلی کلی۔ میں کہنا لگ جے پٹھا، تے جے ایہہ ہار گیا، تے ایہنوں ہانڈی دے وچ پانا ای۔ ٹھیک اے، پا لاں گے، کوئی ایڈی کیہڑی گل اے۔ توں کی کھوانا ایہنوں؟ کی؟ ایہنوں۔ باجرا۔ بس؟ بس۔ ایتھے بہہ۔ باجرا کتھے، گریاں، بدام، کاجو، پستے، اسی تے سارا کجھ پانا ہوندا اے۔ ٹھیک اے۔ تسی بندے چنگے او، اسی ماڑے آں۔ سانوں آپ نوں نہیں کھان نوں لبھدا تے ایہنوں کی بھاجی باجرا۔ نہیں لبھدا ماما، سویرے ددھ، مکھن، ملائیاں اپنا کھانا ایں، دیسی گھیو دے پروٹھے کھانا ایں۔ چیک کر۔ چیک کرن دے۔ اوئے، اوہ میرے والا بڑا تگڑا اے۔ میرے والا تگڑا اے۔ چلو فیر اج ویکھنے آں جناب، اج پوری لڑائی ہوئے گی۔ جا لے آ، جا لے آ۔ لے کے آ اوتھے۔ کتھے؟ میرے والا ایدھر نوں آ گیا نا، اوہنے رستے چ جنے اپنا ککڑ ملنے نا، سارے اوہناں نوں پھڑکا چھڈنا۔ نہیں، توں پھڑ کے لے آئیں، توں چھڈ کے نہ لے۔ آ لے آنا جی اج۔ کدھر، کیسے لے آنا؟ اج 1، 9 وجے پا لو۔ اے لو، آ تے جا۔ ایہدے نال کی ہوئے گا؟ ہیں؟ کی؟ ایہدے نال کی ہوئے گا؟ ایہدے نال بڑا کچھ۔ کی ہوئے گا بڑا کچھ؟ آ جیہڑے مرغے نال چھڈاں گا نا، اک ایتھوں بوٹی کرنی۔ اچھا۔ اک ایتھوں، اک ایتھوں۔ ایہہ پر اوتھے سٹن، ایہہ پر اوتھے سٹن۔ میرا جیہڑا ککڑ سی نا، پتہ کی کہن ڈیا سی؟ مینوں کہن ڈیا سی، "لالا نال لے کے چل مینوں۔ اج میرا دل کردا وے کہ میں اج کسے ککڑ دی اپنا جناب جا کے جامت کراں۔" میں کہیا، "نہ یار، رہن دے، توں ایتھے ای رہ۔" کہندا، "نہیں۔" نہ، نہیں۔ میں کہنا، تینے جامت اوہدی چنگی تن سٹاں چ نے کڈھنی سی۔ اچھا، کاہدے توں کھوائی اے مرچ، دس؟ او دساں۔ جان دے، جان دے۔ میں تاں چھڈ چھڈیا۔ چل کوئی گل نہیں، کوئی گل نہیں، پھرن دے۔ اچھا، گل سن۔ ہاں۔ ککڑاں نوں لڑانا جیہڑا ہے نا، ہاں، اوہ کوئی چنگی گل نہیں۔ آہو، چنگی گل تے نہیں، آپی تسی کہن ڈئے ہو۔ چل، میں تے شغل لگا ہاں نا، تے جے تیرا بہتا دل کردا نا، تے اج وی میچ پئائیے گا۔ او لے آ۔ ٹھیک ہے۔ لے آ، اوہ مجید پیلی چ۔ ٹھیک ہے، ایدھر ویکھ، جے میرا ککڑ جت گیا، ایتھے جنے جے ککڑ نیں نا، میں سارے لے جانے نیں۔ ٹھیک ہے۔ تے جے میرا ہار گیا، تے دوبارہ اوہ تیرے ڈیرے ول نہیں آئے گا۔ میرا ہار گیا تے سارے توں چک کے لے جانے۔ ہاں۔ تیرا ہار گیا، دوبارہ تے آئے گا؟ نہیں آئے گا۔ چنگی گل۔ ہاں، تے کی ہونا چاہیدا؟ تیرا ہار گیا نا، تے سارے لے آنے۔ چل ٹھیک ہے۔ آہ میرے ککڑ تے اپنا پنڈ چ کسے ککڑ نوں کھنگن ہی نہیں دیندے۔ ایہہ ہی کرن، ایہہ وی ایہہ ہی کرن ڈئے۔ اوہ ویکھو۔ اوئے، اوہنوں بنھ۔ اج مرغیاں دی چھٹ ہو گئی ہے۔ ہاں۔ پکی۔ اچھا۔ میدان ایتھے سجانے نیں۔ ٹھیک ہے۔ تے جیہڑا ہارے گا نا، میدان چ نا بھن کے کھاواں گے۔ تل کے۔ تل کے کھاواں گے۔ تل کے۔ گل مکی جی۔ ویکھ لئی گل، تے دوڑنا نہیں او اج۔ نہیں دوڑنا۔ لو جی، تساں گواہ رہنا وے۔ طیب نے جناب ساڈے نال کمپرومائز کر لیا، شرط لگ گئی ہے ساڈی کہ جیہدے ککڑ ہارن دے، اوہناں نوں جناب وچ میدان دے اج جناب تل کے کھادا جائے گا۔ لے وی پترا، اج اپنے ککڑ نوں اپنا پورا ناگ آلا تیار کر کے میں لے کے آنا واں۔ ٹھیک ہے۔ تے ویکھ لینے تیرے ککڑ دے وچ کنی جان ہے۔ ویکھیں، شراب نہ پیا کے لیائیں ساڈے مارے چوچے نوں۔ نہیں، نہیں، ایس طرح جناب بنھ دے۔ ایس طرح بھاویں جنا مرضی دیر چھڈ چھڈے۔ میں کہنا ویکھ لئیں اج۔ ایتھے ہی میدان سجے گا۔ اک ایتھے بوٹی، اک ایتھے، ایتھے، ایتھے۔ ہن ست بوٹیاں دھون دیاں کرنیاں نیں، پر اک اوتھے سٹنی، اک پر اوتھے سٹنی۔ چلو جی، اج مک گئی گل جناب۔